یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک وآل بیتک یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تاب اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ و عم نوالہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیہ مبارکہ دا مختصر حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا دعا اللہ کے عظیم آیات بینات تا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سناون دی اللہ توفیق بخشے اللہ رب العزت آیت دی مقدس سالانہ محفل میلاد مصطفیٰ و ذکر اولیاء دے حوالے دے نال انعقاد پذیر اللہ جملہ منتظمین حضرات انتظام کو قبول فرماوے آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دے دین متین دی اللہ کامل سمجھ عطا فرماوے اللہ کریم دی ذات پاک نے اپنے مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر اپنے پیارے نبی سیدی حضرت یوسف علیہ السلام آپ دی دعا دا تذکرہ کیتے اللہ دے پیارے نبی اور آقا کریم علیہ السلام دی پاک بارگاہ وچ صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ یوسف علیہ السلام اللہ دے نبی ہیں آقا دیات پاک نے فرمایا ہاں اللہ دے نبی ہیں آپ نے فرمایا والاساں سونے سے یوسف دا حسن ڈاڑھا ہے سبحان اللہ اساں سونے سے یوسف ڈاڑھے سونے ہیں آقا سہیں ورد سوا یوسف ڈاڑھے سونے ہیں یا تساں ڈاڑھے سونے ہیں تول میرے خیالہ دے چلن بھی کوئی بندہ کوئی فیصلہ کریں دے تو ایک ہینا تھی دے تے ایک ڈاڑھا تھی دے والنبی سے فرمایا اگر میں آدھائیں کہ یوسف دا حسن گھاٹ آئی تو میرا حسن زیادہ ہے اڈے تا نبی ہے اور اڈے بھی نبی ہے والتا نبی اپنی زبان نال نبی دی شان کو گھٹاونا چاہتے نبی سے جواب ایسا دیتا کہ راندی دنیا تک بڑے بڑے عقل و دانش لوگ جواب سن دے آج تک حیران ہیں اور انگشت بدندان ہیں حیرانگی دی دنیا جے قدم رکھو نے کہ آپ نے کیسا حسین طریقے نال غلامے کو جواب دیتا تو سرکار دیات پاک نے فرمایا میں محمد دساں سونا کون آئی انہاں کے جیا آقا دیات پاک نے فرمایا یوسف صبیحن آنا ملیحن آقا دیات پاک نے فرمایا یوسف دا حسن مٹھا ہے تے میں محمد دا حسن سلون ہے لیکن نا صحیح کیسا حسین انداز جواب دیتا تا آقا ایکو بند کرو جا ایکو بند سادہ آواز کھولو جا حال ہے نا حال ہے سادہ آواز یادی پسند کی دی ویدی ہے اچھا درشری پڑھو جا اللہم صلی علی سیدنا مولانا محمد مبارک وسلم سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے کیا ارشاد فرمایا یوسف صبیحن تے آنا ملیحن جڑا یوسف دا حسن ہے نا او مٹھا ہے تے جڑا میڈا حسن ہے نا اے سلونا ہے اے اگر مٹھے کو دیکھوں چاہ تے وال جے اگر سلون کو دیکھوں چاہ تو وال ہی دے جی تھوڑا جیاں ساکوں وضاحت مل ویں دیئے
جیڑا ہوندے نا میٹھا ایندے کھاون نال روح رج ویندے تے جیڑا سلون ہے نا ساری دیوار چکھی رکھو روح رجدا ہی نہیں ہے تے جیویں نمکین چیزاں کھاون نال روح نہیں رجدا دا ایویں سائیں دا ذکر کرن نال روح ہی نہیں رجدا ہے تو ای وجہ واسطے حضرت سیدی یوسف علیہ السلام آپ اللہ دے نبی ہیں اور مگر اتنے وڈے منصب دیتے آپ فائز ہیں کہ منصب نبوت کوئی چھوٹا جیا منصب نہیں بہت وڈا منصب ہے اور اتنے وڈے منصب دیتے آپ فائز تھی تے اللہ دی ذات پاک کو ایک دعا منگی آئی توفانی مسلماؤں و الحقنی بالصالحین اللہ سیاں تواری پاک بارگاہ عرض کرنا جڈن بھی میرے ہوتے موت آوے نا تے میں کو جڈن رکھا ونجے سمایا ونجے دفنایا ونجے تب بالصالحین جیڑے نیک لوگ ہو سن میں کو اتھائیں دفنا ونجے صالحین لوگاں دے قرب وچ میری مزار بنے صالحین لوگاں دے قرب دے اندر میرا مکان بنے صالحین لوگاں دے رلے میں سما ہن اے جڑے صالحین لوگ ہیں اے کون ہیں اللہ دی ذات پاک نے اپنے بندیاں کوئی حکم دیتے کہ انہاں واسطے تساں وی میرے کولو دعا منگو کہ اللہ سیاں ساکو جڈانی قرب دیویں دا نیکاں دا دیویں ہر نماز دے اندر اساں دعا منگ دیں ہر نماز دے اندر اساں یہ دعا منگ دیں دیکھو نا جڑی سورت فاتحہ ہے ہر رکعت وچ پڑھی دی ہے نا بولو ہر رکعت وچ پڑھی دی ہے نا تے جلے ہر رکعت وچ پڑھی دی ہے تے سورت فاتحہ دے وچ دعا کھڑی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم ہندے معنی ہوتے غور کرو چا اللہ سیاں ساکو سیدھا رستہ دکھا ساکو سیدھا رستہ دکھا ساکو سیدھا رستہ دکھا ہن بندہ پڑھدا نماز کھڑے تے نماز دے وچ میرے خیال دے بندہ او جا پاک دے کھڑا ہوندے ول جسمی پاک ہوندے ول کپڑے پاک ہوندے ول موئی سیدھے پاسے آندے ہن بندہ موئی سیدھے پاسے کیتی کھڑا ہوئے مسیت دے وچ ہی کھڑا ہوئے جسم کپڑے پاک ہوئے وقت عبادت دئی ہوئے تے بندہ آدھا کھڑا ہوئے اہدنا الصراط المستقیم سیدھا رستہ دا دکھا بندہ کنا کہیں عالم صاحبوں کو پوچھے چا استاد جی یہ بندہ نماز جڑا پڑھدا کھڑے بھلا ایدے کو وڈا کوئی سیدھا راہ ہوندے ہیں جیڑا بندہ نماز دا وقت کڈی کھڑے مسجد دے وچ کھڑے منہ سیدھے پاسے کیتی کھڑے جسم پاک ہے لباس پاک ہے کپڑے پاک ہیں مگر ول وی تکرار کھڑا کریں دے اہدنا الصراط المستقیم پہلی رکعت پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم دوجی پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم تریجی پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم چوتھی پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم سنتا پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم نفلی پڑھ گئی دیس اہدنا الصراط المستقیم اے بار بار جو آدھا بیٹے سیدھا رستہ دکھا یا سیدھے رستے دے چلا اللہ فرمائے نا وال جو آدھا کھڑے سیدھے رستے دے ہوتے تو اگاں گال دا کوئی کھول بھئی کیڑا رستہ منگ دے اگلی وضاحت دا میں کو دسا چا تو کیڑا راہ گننا چاہنے اگو جلدی نال بندہ اپنی زبان لا دے صراط الذین انعامت علیہم میں کو انہا آلہ راہ دکھا جین دے ہوتے تو آدھا انعام تھے اور دیکھو نا بندہ کھڑا اللہ دی بارگاہ چوے میری وال توجہ کرو بندہ کھڑا اللہ دی بارگاہ چوے منہ سدھے پاسے ہوئے مسیت دے ویچ کھڑا ہوئے تے اللہ کولو ہی کھڑتے آدھا کھڑا ہوئے انعام والے بندیاں دا راہ دا دکھا جا انعام والے بندیاں دا راہ دا دکھا جا اللہ فرمائے دن وہ تو جو میرے کول کھڑ دے انعام یافتہ بندیاں دے دعا کھڑا منگ دیں
آ میں تے ہن دساواں میرے انعام والے بندے کیڑے ہیں جنہاں دے تے میں اپنے انعام کیتے ہیں ما اولئک ما الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین ٹھیک ہے او صالحین دا لقب آگے نام وچ آگے آپ نے فرمایا پہلا رائے نبیاں دا والصدیقین وال رائے صدیقاں دا وال رائے شہداء دا وال رائے صالحین دا اللہ سیاں والو تواڈے صالحین بندے کی طرح دین فرمایا ملتان وچ ونجو با حافظ جمال ستا پے سبحان اللہ جلو پہ ایویں وڈے سارے ٹبے دے چڑھ ونجو وڈا سارا ایک جوان ستا پہ بہاؤالدین زکریا ملتانی ستا پہ اگر ایڈے اپنے نیڑے ونجنا چاہندے وے دا شیر شاہ ستا پہ اگر این ٹپنا چاہندے وے دا ول ایڈے چڑھویا ڈاڈا عبدالحکیم حکیم ستا پہ وے اگر اسلام آباد ونجنا چاہندے وے تا پیر مہر علی ستا پہ وے لاہور ونجنا چاہندے وے تا داتا علی حجویری ستا پہ وے بغداد ونجنا چاہندے وے تا غوث جلی ستا پہ اگر ول مدینے آمنا چاہندے وے تا ول اتھاں عمر بن خطاب بھی ستا پہ وے ول اتھاں صدیق اکبر ستا پہ وے اگر ول جنت البقیع آمنا چاہندے وے تا ول عثمان غنی ستا پہ وے اگر ول نجف اشرف ونجنا چاہندے وے ول مولا علی ستا پہ یہ او لوگ ہیں جنہاں دے واسطے تسا میری پاک بارگاہ فجر علیہ دعا ظہر علیہ دعا عصر علیہ دعا مغرب علیہ دعا عشاء علیہ دعا تہجد علیہ دعا اشراق علیہ دعا چاشت علیہ دعا اوابین علیہ دعا صلاۃ حاجات علیہ دعا تا اللہ دیات پاک فرمائیں ہیں بندہ ترائے دفعہ میں کو آنکھیں چاہدا میں رب بندے دی منوے نہ تے جڑا اٹھے ویلے تکرار کھڑا کریں دے اللہ فرمائیں آوے تے کو انعام دے سا اللہ کیا فرمائے جیندیں تیرے دل چ ولیاں دی محبت چا رکھساں مرن دے بعد تیری قبر ہونا دے رلے جبڑے سا دیکھو آج تک کوئی وڈا ٹھیٹھور تو ٹھیٹھور آج تک وڈے تو وڈا وڈوڑ تو وڈا کوئی نواب ہوئے جن دی قبر ہوں دے دیرے دے ویچ بنی پئی ہو میں کو سو چاہوں دی کوٹھی دے ویچ بنی پئی ہوئے ان دی بنگلے دے ویچ قبر بنی پئی ہوئے او جڈنی ستا پیا ہو سی یہ سارے ملتان دے وڈے وڈے خواجے صاحبان ہیں یہ ستے پہنتا حافظ جمال دے قدمائیں ستے پہ جنہاں دے کاروبار جنہاں دیاں پراپٹیاں جنہاں دے ایڈے وڈے بزنس اوہی دعا بیٹے منگ دین کہ ساکو کوٹھی چھوٹی ہے نہ سمائے ساکو دیرے شہرے نہ سمائے ساکو پلاٹ چلاٹ نہ سمائے ساکو ساڑیاں فیکٹریاں شیکٹریاں نہ سمائے ساکو اگر سماونا چاندے وے تا اللہ والیاں دے قرب رکھا ہے اللہ والیاں دا قرب آلہ مقام تے دعا منگنی اے ساڑا اپنا طریقہ نہیں اللہ دا حکم نبیاں دی سنت ٹھیک ہے بھائی اچھا والی ہی گال کو تھوڑا جی میں وضاحت کروں چاہ والی میں اگر ٹور پاؤں حضرت سیدنا یوسف علیہ السلام آپ جیڑی جگہ دوتے ران دے ہیں تو وال آدھے چاہ ایک دریا آئی وہ دریا جڑا آئی ان دے ایڈو وی آبادی آئی تے ایڈو وی آبادی آئی ایڈو وی وستیاں ہن دے ایڈو وی وستیاں ہن آپ وال این وستی دے اندر جو ہن نا وال آپ اتھائیں ہی اللہ دی ذات پاک دے قرب دے اندر تشریف گئن گے ان جیڑی اے وستی آلے ہن نا انہاں وستی آلے نال انہاں آکھا بھئی ہون ساڑے کول نبی راندھے پیان تے نبی اللہ کولو ہون چلے گئن تے اساں ایویں چاہنے ہیں جتھا نبی اللہ کولو ونجے نا ول نبی کو اتھائیں سماؤ اساں ول نا اپنے کول سمیسوں انہاں کے بھئی گالے سیدھی تساں جیندے نبی کو فیض گدی رکھا آج نبی چلے ونجن مزار تو آنے کول ہوئے اساں این کہنا تھی مڑے سوں جیندے تساں اپنے کول رکھے ہون نبی دی مزار بہت اچھے ہون نبی دی مزار اساں اپنے کول بنے سوں جینے تساں لٹی رکھے ہون نبی دا مزار جڑے ہون اساں برکت حاصل کرے سوں انہاں کے بھئی گالے سیدھی اگر اساں توڑے کل مزار بناؤں چاہنا والدہ اساں توڑے دیر آسوں اساں دے کل اے نیتی آویں دا بھئی ساڑی اپنی عزت ہے ساڑی اپنی کوئی
مقام ہے ساری اپنی کوئی پھوت شوت ہے بھائی اسا 8 ویلے تواڈے بوئے دے آؤں کھڑے اون اگے گال سنو جے اگر تساں ساری وستی اچ نہیں دفناواں ڈیندے نا تے اساں تواں کو اپنی وستی اچ کہنا دفناواں ڈے سوں ہن نبی دے ونجن دے بعد وڈا سارا لوگاں دے اندر اختلاف پیدا تھی گیا کئی عرصہ تک نبی دی مزار نہ بن سکی زمین دے اتے نبی کو سنبھالی تو نے بس جیڑا آوے زیارت کر دے چلا ونجے فیض گھندے چلا ونجے برکت گھندے چلا ونجے لوگ بڑے سیانے ہیں انہاں کہ آخر کب تک یہ سلسلہ راسی اللہ دا نہ ہی وے نبی دے جست مبارک دا ایمیں مذاق نہ اڑاؤ تے اللہ دی ذات پاک دے عذاب کو دعوت نہ دیو نبی اللہ دے پاک قرب دے اندر ونجن تا انہاں واسطے مکان بنا دے ہمیشہ واسطے اپنی اکھاں تو او جل کروں جا نبی والی سا کو فیض دیتی رکھ دیں انہاں کہ بھائی اسا نہیں دفنا انہاں کہ چلو تساں کیا چاہتے ہوئے انہاں کہ نبی جیندے تواڈے کولن ہن نبی اللہ کول چلے گئے ہن ساکو ڈیو چا سا مزار اساں بنے سو انہاں کہ تواڈا مقصد کیا ہے انہاں کہ مقصد ہے ساڈا برکت حاصل کرنا نبی تواڈے کولے تے برکت ہی نہیں آویندی ہے نبی ساڈے کولے تے برکت ہی نہیں انہاں کہ چلو این کرنے 6 مہینے وال قبر ایڈے بنے نہیں چا 6 مہینے والی ڈے چ بنے نے جنن ایڈے ہو سن برکت ایڈے آوے سی وال جلے ایڈے چلے وے سن وال برکت ایڈے ہو سی ول کئی عرصے تک ایویں نبی دے جست مبارک کو منتقل کریں دی کئی ویلے ایڈے تے کئی ویلے ایڈے کئی ویلے بڑے وڈے بندے سیانے تھی گئے انہاں کہ یار ایک گالی اچھی کہنی انہاں کہ تساں اے دساؤ کرنا کیا چاہو انہاں کہ ساڈا مقصد صرف نبی دے وچوں برکت حاصل کرنا ہے انہاں کہ ول سیدھی گال ہے انہاں کہ او کیا کرو انہاں کہ نہ پار نہ دفناؤ نہ اروار دفناؤ اے جڑا پانی ہے نا ہی پانی دے وچ نبی دی مزار چ بڑھو تے جیڑا پانی نبی نال لگ دے جتھوں تک ویسی برکت ہی برکت اچھا متن کوئی آکے چاہ اے بھئی نال لگ دے پانی ونجے برکت کی دعا سکتی ہے اج وال احمد رضا مسیح تے بہ دے محراب دے وچ بہ دے اثر تو بعد تقریر کریں دے آڈا بیٹائی برکت حاصل کیویں تھیندی ہے اے ایویں ذریعہ جلدے ہیں پہ ایڈے ملتان جہاز والے اڈے دے جہاز والے اڈے دے تے وانج دے دے ہیں اے جڑے بندے باہر آسن تو ول بوتلاں چاتی ودے ہسن انہاں کول پوچھو وے پاکستان پانی کہیں نہیں یہ تساں جو آئے وے پانی کیڑو چاتی ودے وے او آدھن وہ کا پانی اے ہے پر جڑا اے پانی ہے نا اے برکت والا پانی ہے اے شفا والا پانی ہے اے رحمت والا پانی ہے او بھائی پانی کیوں نکل دے پانی آسمان تو اٹھا دے کوئی درختاں ہی چواں دے تو کو کہیں نہیں پتہ کوئی چشمے چوں پانی آ دے اے بھی تو زمین ہی چوں نکلے وہاں کہ کاکا نکلا زمین دے وچوں ہے سا کوئی پتہ ہے پر این پانی کو نسبت تھی گئی ہے نبی نال ہن سارے پانیاں چوں اے پانی ہن بلند تھی گئے تے اچا تھی گئے وہاں کہ ہن ای پانی دا حشر کیا کروں ای پانی دے نال کیا کروں انہاں کہ دنیا دے سارے پانی تساں بہہ کے پیوا ہے جڈن زم زم دی واری آوے ول ہائے ہائے سبحان اللہ ہن اتنو 100 سال دے بعد جیڑا پانی اج ٹوٹی چو بھر دے تو پیندے کھڑے ہوئے ایک کھڑے تھی تے کیوں کھڑے پیندے ہوئے حالانکہ نبی سیدہ پاک فرمانے دنیا دا پانی جتنے سارے بہ دے پیو اے تو کھڑے کیوں دے پیندے ہوئے آقا دیات پاک نے فرما خبردار اے پانی کو نسبت تھی گئی ہے نبی نال ہن اے پانی تمام پانیاں چو تھی گئے عزت اللہ جڈن پانی کو نسبت تھی ونجے نبی دے پیر مبارک نال تو اون پانی دی تعظیم کریں دے وے تو جڑے ولی کو نسبت تھی ونجے آمنہ دے لال نال یاد رکھو ہن ای پانی کیویں نکلائی اے نبی اپنی کھری رگڑی ہائی زمین دے ول زمین پھٹی وچوں پانی نکلا ایویں نا ہن جڑا نبی سہی معراج دی رات کو ویندے پے ہن تے آقا دی تے پاک جلے براق دے اوتے چڑھن دا ارادہ کیتا تو ہن تلے زمین آئی تے اوتے پیر رکھنا ہنے رکاب وچ ہن نبی دی ذات پاک نے فرمایا درمیان وچ کوئی چیز ہووے جڑا سہارا ہوئے جن دے اوتے پیر رکھ کے ول پیر رکاب وچ رکھاں اللہ کریم دی ذات پاک نے فرمایا کوئی ہے ایہو جئی چیز جڑی میرے یار دے تلے آوے میرا محبوب اون دے اوتے پیر رکھ کے ول پیر رکاب وچ رکھے تو اون وقت جڑی سب تو پہلے چیز میرے محبوب دے قدمہ تلے آئی او غوث اعظم دی گردن آئی سبحان اللہ
او آپ دی گردن مبارک آئی. ہن توجہ کرائے نبی ابراہیم دا ہومن پتر نہ ہوئے اسماعیل. اسماعیل نبی کھری رگڑن ہائے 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 سبحان اللہ کھری رگڑن پتھر دے اون دے وچوں زمین پھٹے پانی نکلے اون کو کھڑے تھی تے پیندے وے تعظیم ہی کریں دے وے تے جیندی گچی ہوتے میرا محمد پیر رکھے. ہی وجہ واسطے وڈے وڈے بابے اپنی کتاباں وچ لکھی بیٹھے آپ فرمائندے نا قدم الشیخ ہذہ علی رقبۃ کل ولی اللہ. ہر دی گردن تلے ہو سی پر ولیاں دی گردن دے اوتے عبد القادر دا قدم ہو. آپ کو پوچھا گیا آپ دا قدم مبارک کیوں ہے؟ آپ نے فرمایا ساریاں دیاں گردناں دے ہوتے عبد القادر دا قدم ہے تے عبد القادر دی گردن دے ہوتے آمنہ دے لا دا قدم ہے. تو پتہ چل گیا تعظیم ہے. اور ویسے ہی اگر شریعت مطالعہ کو دیکھوں جا تو اللہ دی اتباع کو ڈھیر سارا حکم دیتے تو سہیں دی تعظیم کرو ہی دی تعظیم کرو. وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اللہ دی اتباع فرمائے جڑیاں میڈیاں نشانیاں ہیں نا انہاں دی تعظیم کرو. صحابہ کرام نے عرض کیتا یا رسول اللہ اے اللہ دیاں نشانیاں کیڑیاں ہیں؟ فرمایا اللہ دیا نشانیاں کیڑی ہیں انہوں نے کہ جیا فرمایا قربانی والے جانور ہیں جڑے قربانی واسطے تساں جانور کوہیں دے وے اے کیڑے کیڑے ہوندے ہیں؟ بکرا گاں بھیڑ تے ڈاچی. میں سریکی والا بندہ نا تساں سریکی بس ساری جادے سبحان اللہ کہنی آکھنا ہوندہ کچھ سمجھ کے اکھیندہ ہوندہ ہیں. پہلے گال کو سمجھا کرو وال سبحان اللہ آکھا کرو. تو کو عادت جو اساں پوا چھوڑی ہے نا بھائی آکھو سبحان اللہ. تو سا ہون سوچیں دے سمجھ دے نہیں وے بھائی اتھا سبحان اللہ آکھنی ہوندی ہے یا جزاک اللہ آکھنی ہوندی ہے ہیں. تو سا خیال کر دے بولے کرو. اچھا اے ہون میں ذریعے دسیں دا پیاں اے بکرا بکری دمبا دمبی گاں بولو ڈاند ٹھیک ہے نرمادی تے ڈاچی اٹھ ڈیٹھے میں نا سریکی مہینہ کو پکوا گی دی ہے. اچھا اے ہیں چار جانور نرمادی ایک جانور 8 تھی گئے. اے ہون اے جتنے جانور کو ہیں اللہ سے فرمائیں دیں شعائر اللہ اے میڈیا نشانیاں ہیں. ہن جڑے ایک قربانی والے ڈھانڈے ہیں اللہ سے انہاں نال کیا کرو فرمایا وَمَن يُعَظِّمْ انہاں دی تعظیم کرو. اللہ سے فرمیندے قربانی والے جانوراں دی تعظیم کرو. اللہ سے انہاں دی تعظیم کیوں کرو؟ فرمایا اے جڑے بے کھڑے نا او تواڈے ناں دے ہیں جڑے اے کھڑے نے نبی دے ناں دے. ہن جڑے جانور دے اوتے نبی دا ناں آوے اون دی دا تعظیم کرو تے جیندی گردن دے تے نبی دا قدم آوے. اچھا چلو ہن آج ایک تجربہ کرو تساں اے باقی تساں نا صحت مند جانور کوہو ذبح کرو تے مہینے دے بعد ان دا گوشت کھاؤ چاس ہو سی. اچھا تساں قربانی والا گوشت کھاؤ چاس ہو سی. میں تھوڑی کو پوچھنا چاہنا بھائی اوہی تا میٹ ہے اے تا میٹ ہے اوہی تا گوشت ہے اوہی تا گوشت ہے اوہی تا صحت مند ہے اوہی تا صحت مند ہے. اون دا ذائقہ مکویں دے اون دا ذائقہ کیوں ودران دے اون دی لذت مکویں دی این دی لذت کیوں ودران دی اون دی چس مکویں دی این دی چس کیوں ودران دی کیونکہ این ہون بوٹی دے ہوتے نبی دا نا آگے. جیڑے جانور دے اتے نبی دا نا آوے اون دی دا چاس نہ مکے تے جین دی قبر جو خود نبی آوے
اجاں تک بندے ساڈے کول پوچھتے ہیں اے دساؤ تساں اے ولیاں دی دربار دے کیا کرن ویندے وے، ولیاں دے آستان دے کیا کرن ویندے وے، تساں ولیاں دے قرب وچ کیا کرن ویندے وے، تساں ولیاں کول کیا گھنن واسطے ویندے وے، جڑے خود آپ کچھ نہیں کر سکدے او تہاڈا کیا کچھ کر سکدے۔ میں کہ خبردار او تواڈے حسین جڑے کچھ نہیں کر سکدے، ساڈے سن دے ہی بیٹھے مدد کریں دے ہی بیٹھے ساری حفاظت ہی کریں دے بیٹھے۔ متن کوئی کاکا کئی ویلے آکھے چاہ اے جڑے ولیاں دے دربار ہیں شرک دے اڈے ہیں، خبردار شرک دے اڈے اے نہیں، اے او ہیں جڑے دین اسلام دے عظیم چمک دے ہوئے مینار ہیں جنہ دین اسلام دی آتے ترویج کیتی ہے۔ آج اگر ملتان دی سرزمین آباد ہے، آج اگر ملتان دی سرزمین دا چپا چپا قیمتی تھی چکے، ایک ایک گیٹ دا مول ود چکے، اے تا دریا ہے لوڑ ونیو بھولو تے باندر بن ونیو ہا، ایتا حضرت خواجہ خواجگان بہاؤالدین جوان آیا تے دین اسلام دا آدھے بوٹا لائیوس، آج جڈے ہی چلے ونیو میرے محمد دے کلمہ دی آواز آدھی اے ملتان تے اگر سب کچھ ہے تا اے فیضان اولیاء دا ہی ہاں متن کئی ملے اکائی چاہ اے جڑا ملتان ہے اے حلوے نال مشہور ہے، خسیاں نال مشہور ہے، کھڈیاں نال مشہور ہے، ڈھانڈیاں نال مشہور ہے، کبوتر منڈی نال مشہور ہے، کپڑیاں دی اندھی کھوئی نال مشہور ہے، اے کشے نال مشہور کہیں نہیں وے۔ ملتان نہ پھلو دے نال مشہور ہے نہ حلوے نال مشہور ہے، ملتان اللہ دے ولیاں نال مشہور۔ اور سارے وڈے وڈے بابے لکھی بیٹھے ہاں لا ہاتھ گھتے ہیں سارے بابے۔ آج میرے رلے ملتان جلو میں تو ملتان حسینہ گئی گھن جل سوال چوک بازار دے وچ وڈی ساری مسجد ہے، وڈی ساری مسجد دا نام ولی محمد علی مسجد دی میں پوڑیاں ٹپو نکل جیاں دروازہ ہے تے وال اگو برآمدہ ہے، برآمدے دے تے ہی پاسو ایک شعر لکھا کڑے بیا تلے لکھا کڑے، جڑا تلے شعر لکھا کڑے وہ لکھا کڑے ملتان ماں بجنت آلہ برا برست آہستہ پا بنے کے ملک سجدہ می کند، لوگو جنانی ملتان آواہے ہولے ہولے قدم چواہے، ملتان دی سرزمین دا کوئی چپا ایسا کہیں نہیں جتا رب دے فرشتے سجدہ نہ کرے۔ سبحان اللہ۔ وال جڑے خشک دماغ دے مولویان والونا فتوہ لاری تھا، جڑے خشک دماغ دے مولویان والونا کو لفظ نہ پچا، والونا کو جڑا لفظ نہ پچا، والونا اپنی زبان آکھنا شروع کر دیتا، انہاں کے ایک ہی دلیل ملتان جنت ہے، ملتان جنت ہے۔ والفٹا سرا استاد ہے، استاد کل فخر المدرسین شاہ عبدالحق محدث دہلوی جڑا حضرت موسیٰ پاک شہیدہ خلیفہ ہن، آپ دا خلیفہ آپ کتاب لکھی اخبار الاخیار، اون دے اندر فرمائیں دن ملتان جنت صغیرہ تست، ملتان ایوے جی میں رب دی چھوٹی جنت ہو۔ مولویاں آکھا ملتان کو تو سا جنت کیوں چاہ کے؟ آپ فرمائیں اساں کوئی آپ ہی آنکھے نبی دا فرمان ہے، انہاں کے نبی دا فرمان کیتا ہے۔ آپ فرمائیں آقا دی ذات پاک نہیں فرمایا قبر المؤمن روضۃ من ریاض الجنہ، جتھا ایک مومن دی قبر ہوئے وہ جنت ہوندی ہے، تا جتھا ایک مومن دی قبر ہے وہ جنت ہے، تے جتھا 1.25 لاکھ ولی ہے تا یاد رکھائے ملتان دی دھرتی ولیاں نال مشہور ہے۔ اج بھی اساں جماعت اہل سنت دے جڑے لوگ ہیں اساں ولیاں دے بڑے پیروکار ہیں، اساں ولیاں کو منینے ہیں کیونکہ ساڈے تک جڑا دین پہنچے اے ولیاں دی برکت نال۔ سبحان اللہ۔ ٹھیک ہے بھائی، اساں صحابہ کو منینے ہیں، سبحان اللہ۔ نبی سے کو صحابہ کی دے، صحابہ کو تابعیاں کی دے، تابعیاں کو تبع تابعیاں کی دے، تبع تابعیاں کو کتباں کی دے، کتباں کو ابدالاں کی دے، ابدالاں کو غوثاں کی دے، غوثاں کو امجاداں کی دے، امجاداں کو ولیاں کی دے، ولیاں کو صالحین کی دے، صالحین کو سارے امامہ کی دے، امام آدھے سکو نمازاں پڑھا دے، محمد دا غلام بڑھے دے۔ ساڈی دا بابا کڑی نال کڑی رلی پئی ہے، ساڈی دا بابا ہی میں کنڈی نال کنڈی اڑی کھڑی ہے۔ جے اگر کوئی کنڈی چوں نکلنا ہی چاہوے او لوڑوے سی بوڑوے سی آپ غارق دی وے دی، ساڈی دا کاکا کڑی لگی پئی ہے، اساں دا مدینے والے نال گالی کریں دے بیٹے ہیں۔
تو کوشش کیتا کرو جب تک ریے کرو اپنی زبان ولیاں دے گلے چ نہ کیتا کرو تے نہ ولیاں دا گلا کیتا کرو. آقا دی تے پاک فرمیندے من عاد لی ولیا فقد آذنت بالحرب. جٹن کوئی بندہ ولیاں نال بغض رکھ دے ایویں سمجھے میں اللہ نال جنگ بیٹھا کرے. دیکھو نا اساں پاکستان دے لوگ ہیں نا ساڈے نال جڑا ہمسایہ ملک ہے او افغانستان ہے یا ہندوستان ہے؟ ہندوستان ہے نا. ہن جڑا سارا ہندوستان ملک ہے وہ سارا دشمن ملک ہے. ہن جڑا دشمن ملک ہے اندے کول کیپسول بنے پین سارے کول کیپسول بنے پین اندے کول گولیاں شولیاں پئیاں سارے کول نکے نکے گولیاں پئیاں اندے کول ہر شے تیار ہے سارے کول ہر شے تیار ہے. اوندا ہی ایویں گھوڑے دے تے ہاتھ کھڑے تے ساڈا ہی گھوڑے تے ہاتھ کھڑے اوندا ہی بٹن دباون دی دیر ہے تے ساڈا ہی بٹن دباون دی دیر ہے. اڈو والے اڈے آسن تے اڈو والے اڈے سارا نہ انہاں دا ککھ راسی تے نہ ساڈا ککھ راسی ایویں نا. مگر اساں اودے نال نہیں لڑدے تے او ساڈے نال نہیں لڑدا کیوں؟ اودے کول ہی پاور ہے ساڈے کول ہی پاور ہے اودے کول ہی ایٹم ہے ساڈے کول ہی ایٹم ہے اودے کول بھی صلاحیت ہے ساڈے کول ہی صلاحیت ہے. او جیندے کول نکیاں نکیاں گولیاں کیپسول پین او بندے نال بندہ نہیں لڑ سکدا. تو ولیاں دا بغض رکھ دے رب نال کیویں لڑ سکدا؟ سبحان اللہ. حیا کر اگر تیرے دل وچ ولیاں دا بغض آ گیا میں عرض کرنا چاہساں جنن ولیاں نال بغض رکھن والا مرے دا گھیل دے کو مربے چ دفنائے ولیاں دے قربے چ قبرستان چ نہ دفنائے. جیندے ولیاں نال بغض رکھدا ہی ہن کیڑے منہ نال ولیاں دے قربے قبر بنی پئی ہے ایسا پتہ چل گیا. اللہ کریم دی ذات پاک ہمیشہ ہوں دے اتے کرم بالائے کرم کریں دے جیندے دل وچ بغض نہ ہوے جیندے دل وچ چلو وڈا سارا ایک مولوی ہے پرلیاں دا ہوں دے کول ایک بندہ چلا گیا آکھن گا ایک گال دے دسو چاہنا کہ کہیں ہوں کہ سنی نا یہ جڑے چشتی قادری سہروردی نقش بندی یہ اساں جڑے اے سنی بریلوی لوگ ہیں انہاں دے جلے کوئی مر ویندے والے چاہتے اللہ علیہ دے قرب دفنا دین یہ اپنے گھر کیوں نہیں دفنے دے اپنے رقبے وچ کیوں نہیں دفنے دے. وہ آکے یار میں کو گرمی تھی دی پئی ہے کوئی اٹھے میرے ہوتے پکھا چلے کوئی میرے ہوتے اٹھے پکھا جھلے وال او اٹھن لگا وہاں کہ تو نہ اٹھی کوئی بیا اٹھے وال ایک بیا بیلی اٹھی جا او اٹھی دے پکھا جھلن لگ گیا وہ نال بیٹھا ہے پکھا جھٹ جھلیندہ رہیا اون دے کول پوچھتے ہیں وہ کاکا تے کو ہوا لگ دی پئی ہے وہاں کہ صحیح تو لگ دی پئی فرمایا جھلیندہ دا میڈے دے کھڑے ہائے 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 پکا جلیندہ تا میڈے دے کھڑے تی کو ہوا کی میں لگ دی پہ وہ آگے صحیح والا سو توڑے نال جو بیٹھے ہیں تو کو جی میں ہوا لگ دی پہ توڑے صدقے ساکو ہی لگ دی پہ آپ نے فرمایا ایہو مسئلہ تے کو دسامنا چاہنا اللہ دی رحمت وستی ہے ولیاں دے جیڑا ہونا دے رلے ستا پیا اللہ دی رحمت تو اوئی محروم نہیں تھی دے ہی وجہ واسطے سیدی یوسف علیہ السلام عرض بیٹے کریں توفانی مسلموں والحقنی بالصالحین میں کو جڈانی سمائے تا نیک لوگاں دے رلے سمائے اور نیک لوگ کون ہیں؟ غوث جلی لوگ نیک ہیں اللہ والے نیک ہیں انہاں دی عادتاں اپناؤ طریقے اپناؤ تعلیمات اپناؤ اوہیں بڑھو آج انہاں دیاں قبراں چمک دیاں پئیں آج انہاں دے نا ہی چمک دے پین تو سہی اتنی محنت کرو تو آڈے نا چمکن تو آڈیاں قبراں تے ہی راش راوے آج دیکھو نا تو آڈے علاقے ڈاڈم دے سونے مگر دیریں دو تے وڈے وڈے نواب لوگ بیٹھیں کوئی ویندہ ہی نہیں سلام ہی نہیں کریں دا کوئی ماخی نہیں مریں دا مگر اتی 100 سال تھی گئے شاہ رکھ نے عالم سائی ستے پین قبر تے راشی نہیں ماندہ سبحان اللہ مزارہ تے راش نہیں ماندہ سکوٹی کھڑی ہے لنگر پک دے پین دیگاں چڑھ دیاں پین ڈھانڈے کوہین دے پین نیے تا راش ہے رات دا راش ہے ساکو جیندیاں کو کوئی نہیں آندہ وہ اتنے 100 سال دے بعد زیر زمین ستے پین راش نہیں پیا مکدہ ساکو جیندیاں کو کوئی 10 روپے نہیں دے دا تے ولیاں دے آستان دے تے ونیو جڑے پانی والے تالاب ہیں پیسے نال بھرے کھڑے سبحان اللہ وہ سونا خیر تہے اساں جیندے پیسے دے پیچھو بھج دے ودے ہیں تے تو ساں ستے پہ پیسے توڑے پیچھو ودے بھج دیں آخر راز کیا ہے وجہ کیا ہے وال آواز قدرت آندی میرے بندیوں میں رب دی ذات پاک ایہو کو دسنا چاہنا ایک دفعہ تو ساں میرے بن ونیو جے پوری خدائی توڑی نہ بناوا تا محمد ربی نہ
چلو اے سونا مرد واسطے حلال ہے حرام ہے؟ ہیں اچھا سونا تا حرام ہے مرد واسطے سونا حرام ہے ماشاء تو سا کی دعا گئے ہیں بھائی واہ بھائی واہ ہیں ماشاء اللہ اچھا سونا حرام ہے سمجھے کہ نہیں بھائی سونا حرام ہے ڈٹھے میں ایک گڈی ٹیشن ٹپے ہی نہ کو سمجھ والا آندھی مرد کے لیے سونا حرام ہے تے ہن چھو ارادے بیٹھے نا سا کہیں نہیں سمجھے میچ دے دیں نا موبائل دے دیں یہ سمجھے ہی کہیں نہیں سونا حرام ہے یہ ٹھیک ہے جنہیں سونا حرام ہے پیریا دا بیٹھا ہے دیکھو ایسا جاگ دے بیٹھے تھوڑی مووی بن دی پئی وے مووی ما یلفظو من قول الا لدیہ رقیب عتید فرمایا جیڑا کوئی تساں بول بولیں دے وے تھوڑی بولی ریکارڈ تھی دی پئی ہے جیڑا کوئی تساں کریں دے ودے وے تھوڑی مووی بن دی پئی ہے جنن قیامت میدان چاسو میں توڑے کل پوچھ ساں میں کو پتہ ہے تسا مکرن لگ سو توڑی مووی توڑی دکھا رہے تھے کیوں مکردہ پہ تیری ریکارڈنگ میرے کول ہے بھامیں کمرے بہن دے کرو دے بھامیں بسترے جو لوک دے کرو مووی بندی پئی وے دساؤ دسائی اللہ دے سامنے کیمیں سرخ رو تھی ہائے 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 تے کون دے دے بیٹھے سائیں دے دے بیٹھے کشتی بغیر ملاح دے چل دی جے چلاؤ دا ہڈ بے تھی اے نبی دی جڑی امت ہے نا ایک کشتی دی طرح آئی تے سائیں جڑے ہیں ملاح دی طرح ہیں تے کشتی بغیر ملاح دے نہیں چل دی تے امت نبی دے بغیر چل سکتی جب تک کشتی وچ ملاح نہ ہوئے کشتی نہیں چل دی تے جب تک امت اگر آج کوئی آکے چاہ نبی تو فوت ہی گن یہ بڑے جملہ پکائی ودن فوت ہی گن تے جلے اے فوت ہی نن انہاں دا پوتری نہ کو مخ نہیں مرے دا یہ میرے اللہ دی ذات پاک دا وعدہ ہے تائیں میرے یار کو ہی میں آکے وانیو ہے ترائے دیوارہ دیوار دے بعد تیری اہمیت مک ویسی تے جنہ میرے نبی نال یاری لئیے ہزاراں سالہ بعد ہی میں رب انہاں دا نا چمکے ساں وجہ کیا ہے انہاں میرے یار دا نا جو اچھا کی نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری میلاد النبی زندہ باد حضرت سید غوث اعظم سرکارن نا آپ کو ایک بندہ آ گیا کون اتنی دیر میں بولا ایک لفظ تو کو آنکھیں بولیں دے نہیں وے میں سبحان اللہ کہیں نہیں اکھویں دا نہ تن اتنی دیر ہے مولوی تو کو کئی دفعہ ایکسرسائز کروا گی دی ہو گیا مگر میں بالکل کہیں نہیں کرویں دا میں آدھا تو جٹ بندے ہی وے تھکے ودے وے چلو میں آبا میں کو کچھ تھی وے اللہ کرے تو کو کچھ جی نہ تھی وے ہن ایک دفعہ تو سب بولو کون آیا بندہ آ گیا آپ دی خدمت جار کے دعا منگو چاہ اللہ سے میں کو صاحب اولاد کرے اللہ سے میں کو اولاد نرینہ دے وے آپ فرمائے چلو آپ ہی میں نگاہ اتاں کی تھی اتاں کر دے وال آنکھ جھکی کی تھی جھکی کر دے آپ فرمائے یار تیرے کھاتے چنا اولاد کہیں نہیں ہوا کہ او کیویں آپ فرمائے تیری تقدیر چی اولاد کہیں نہیں تیرے نصیب چ اولاد لکھی ہوئی کہیں نہیں آپ نے فرمایا سونی گال ہے یہ چلو جواب دے دیتے وے جا تو آگو یہ پتہ ہے میں اٹھی دے ویندہ نہیں میں گھن دے وے تھا آپ نے
نے فرمایا جلے تیرے کھاتے چ لکھی ہوئی کہیں نہیں تو تو کیویں گھن دے وے آپ نے فرمایا میں کو یہ دسو تو کو کیویں پتہ لگے میں میرے کھاتے چ کہیں نہیں آپ فرمایا لکھی ہوئی ڈٹھی بیٹھا نا آپ نے فرمایا حضور ایک گال کرا انہاں کے جیا آپ نے فرمایا جے اگر خدا دیکھن دا اختیار دیتے لکھن دا کہیں سی دیتا اڈے لکھواؤ چا اڈے دیواؤ چا آپ نے فرمایا جوانا تے کو دا منگن دا ڈائیں آندے تے کو دا خیرات پینن دا ڈائیں آندے انہاں کے جی آسیں کمال ہے اتنے وڈے دروازے بوہے دیتے آیا بیٹھا بھلا اجاں ہی نہ پینا آپ نے فرمایا چلو عطا چکرے نے آپ نے فرمایا چلو ہن کیا کرا آپ فرمایا میں گھنساں تے دھی کہنے تھا پتر گھنساں آپ نے فرمایا جلدی کر کانڈ نال کانڈ چلا پشت نال پشت چلا کمر نال کمر چلا آپ دی کانڈ نال کانڈ لویو نے آپ فرمایا میرے کو اللہ سے 12 پتر دیونے ہیں 11 پتر دیتے جیندے جاگ دے ودن 12واں پتر میری پشت چ کانڈ چ کمر ہی کھڑے کانڈ نال کانڈ چلا میں وہ تے کو چڑے سبحان اللہ ایڈو کانڈ نال کانڈ چلو نے آپ نے فرمایا اے میرا پوتر جمسیا ہوسیا تیڑا پر ہوسیا میڈا تے سلبی پوتر تے روحانی پوتر جسمانی تیڑا ہوسی روحانی پوتر میڈا ہو سبحان اللہ آپ نے فرمایا ایک کریں والی کو دنیا دار نہ بناویں والی کو دنیا دے کام نشان نہ پیا سکھاویں وہاں کہ کیا کرا آپ نے فرمایا والی کو علم دین پڑھاویں والی بال وڈا سارا جم پیا وڈا سارا تھی گیا وال دین پڑھا وال دین پڑھتے کتاباں پڑھیاں کتاباں پڑھ دے کتاباں لکھوس کتاباں ایڈیاں لکھوس ایک کتاب دا نام ہے پکائی ودا فتوحات مکیہ شیخ محی الدین ابن عربی والی جلے کتاب لکھ گی دونے وال کتاب لکھتے مدرسے پڑھی دی پئی آئی نصاب شامل تھی گئی آئی وال بال پڑھ دے پیان پڑھ دے ایک وڈا سارا بال آ گیا گولڈ شریف ان دا نام مہر علی ہے سبحان اللہ مہر علی سرکار استاد کو پڑھ دے بیٹن استاد سے بنا فرمائے ایک کتاب یہ ہو جائیے جڑا بندہ پڑھے چا اللہ مل پوندے اللہ مل پوندے اللہ مل پوندے تاجدار کوڑا پیر مہر علی سرکار استاد کو پوچھا کتاب کتھا مل دیا فرمایا فلانے مولوی کو مل دیا کتاب مولوی دیندے شندے کہیں نہیں وال چوری چاہ گھندن آپ نے فرمایا حضور وال چوری یہ چاہ گھندن وال میں کیا کرا فرمایا تو وانیو تو گھننا آپ فرمیندر میں چور پہنچ گیا جلے گیوں مدہ بوہا کھڑ کے میں کو آکھا ہوں میں کو کتاب چلی تھی میں کتاب گھنا جلے کتاب گھنتے آئے میں وال کتاب کو پڑھتا بیٹھا دے خوش تیا بیٹا اللہ مل پوسی اللہ مل پوسی اللہ مل پوسی آپ فرمیندر آخری ورکے اندر تے گیا ودام دے ایویں اندر جو لائٹ داخل تھئیے نور دی مایا کے بس اللہ مل پوسی ایویں جو میں ڈاٹ ہم دری ٹے ایک وچو شکل نمودار تے شکل آدھی خون آبے دل خور کے شرابے بے عزینیس جگر بدن دان زن کے کبابے بے عزینیس در کنج ہدایہ ناتواں یافت خدارا در صفحے دل بھی کے کتابے بے عزینیس میر علی شاہ اگر تے کوئی ڈاڑا شوق کا شہدہ آتے کو ایک بھائی گاڑ سما خون آبے دل خور کے شرابے بے عزینیس اگر تے کوئی شراب پیمن دا شوق وال اپنے دل کو چیر ہیندے وچو خون دا قطرہ پی ہیندے تو وڈا کوئی شراب کہنی آپ نے فرمایا جگر بدندان زن کے کبابے بے عزینیس اگر تے کوئی بوٹی کھاون دا گوشت کھاون دا شوق اپنے جگر کو ڈندائیں چبھا ہیندے تو وڈا کوئی کباب کہنی در کنز ہدایہ ناتواں یافت خدارا جڑے انہاں دے لفظ میں انہاں کو دیتی بیٹا جڑے تواڈے لفظ نے تو کو لیندا بیٹا در کنز ہدایہ ناتواں یافت خدارا آپ نے فرمایا کنز ایک کتاب ہوندی ہے کنز تے قدوری ایک کتاب ہوندی ہے آپ فرمایا کنز قدوری وچ اللہ نہیں ملدا در صفحے دل بھی کے کتابے بے عزینیس اپنے دل اللہ ورکا کھول چا آج بھی رب تیرے دل دے وچ بیٹھ سبحان اللہ دلہ دے بولوں بیٹھے وال اللہ بیٹھے چلو یہ شکر ہے اثر تو بعد مغرب تک جڑا تو سمیں کو ٹائم دیتے ایڈا ٹھمدہ ٹائم دیتے تو آڈے صحیح کڈھن دا ٹائم ہی ہو تے سارے بولن دا ٹائم ہی چلو تو آڈی صحیح نکل گئی تے ساڑا نک نموزی پورا تھی گیا وعدے شادے کیتی ودے ہونے ہیں ول کوڑ بھتور مولوی لوگ ہیں نا ول ماری شاری ودے ہونے ہیں چلو شکر دے الحمدللہ دیر نال آیا تو درست آیا تے اقبال میں آندہ ہی دیر نال ہے نہ پہنچنے سے دیر سے پہنچنا چنگا ہے تو کوشش کیتا کرو آپ تشریف گھنایا کرو مسجدیں دل لائے کرو استادہ نال دل لایا کرو دین کو سکھا کرو جلے آ گیا استادوں کو آکھا ہوئے استاد صاحب تو سارے پترہ سمائیں ذری لفظ اٹکے ودے ہیں سا کو پکوائے کر آخرت دی منزل اوکھی ہے وہ چھوڑا ہوں تو سندری ٹائم شیم کاٹ دے دری 1 گھنٹہ موبائل کو طلاق چلی تھی ذری استادوں کو لا بیٹا
جڑا پیو تواڈے واسطے سب کچھ کریں دے، جلے مر پوے چلو پیچھو کھڑے ہو، جنازے دعا دا پڑھ دے کھڑے ہو، اگو پیو مویا پیا پیچھو تساں موئے کھڑے ہو. جیندے پیو کو ریڑھ ہی ودے ہوئے، مرن دے بعد ہی پیو کو ریڑھے ہو سو ریڑ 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 کر پیو نال منافقت. ایک گال سن، جے تائیں پیو نال جیویں کیتی اولاد تیرے نال ہی اوویں کرے تھی، ہتھو ٹپا خان اگم کرے تھی. تائیں جے پیو کو بھانے سمایا تے تیری اولاد تے کو روڑی دے پرو دمے دی تیاری کر. مدرسے پڑھ دیا سے وال استاد نے بیترا سکھایا، وال استاد نے کہا انگریزی پڑھاؤ، وال ایک لفظ پکائی بتا ٹٹ فور ٹیٹ جیسا کرو گے سرائکی جٹاں وچ ودا رہنا. تساں وال تھی ہوئے شہر والے لوگ ہون تواڈے نا پراپرٹیاں دے ریٹ ہی ہن ود گئے، بھاویں پراپرٹیاں دے ریٹ ود گئے نا پر بھیڑ کو حصہ دیوائے او نہ ہوے تواڈی جند کو ودی روندی ہوے. ہاں وال اے نہ ہوے غوث پاک دی لنگر ہی پیتی ہوائے تے بیاں دی مٹیاں ہی پیتی ہوائے. ہاں پیو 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 لنگر پیو پیو، اے سارے پلے اساں لنگراں نال بیٹھے پر کہیں دا حق نہ پیوائے. تے غوث اعظم دا لنگر تے میلاد دا لنگر فائدہ ہی ہو کو دیندے وے جڑا حقوق العباد پورا کرتے کھان دے. کینی دستار ہے 14 بچوں نے ماشاءاللہ ختم ناظرہ قرآن پاک کیا تھا. ان میں سے ایک بچہ رہ گیا تھا جن کا نام ہے محمد عبداللہ. وہ تشریف لائیں گے، ان کی شاست دستار فرمائیں گے، ہمارے لیے دعا بھی فرمائیں گے، مدرسے کے لیے اور بچوں کے لیے خصوصی دعا فرمائیں گے. من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़्दूबि अलैहिम वलद्दाल्लीन आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अलिफ लाम मीम ज़ालिकल किताबु ला रैब फ़ीहि हुदन लिलमुत्तक़ीन अल्लज़ीना युमिनूना बिल ग़ैबि व युक़ीमूनस सलाता व मिम्मा रज़क़नाहुम युन्फ़िक़ून वल्लज़ीना युमिनूना बिमा उन्ज़िला इलैका वमा उन्ज़िला मिन क़ब्लिक वबिल आख़िरति हुम युक़िनून उलाइका अला हुदन मिन रब्बिहिम व उलाइका हुमुल मुफ़्लिहून इन्न रहमतल्लाहि क़रीबुम मिनल मुहसिनीन दअवाहुम फ़ीहा सुब्हानकल्लाहुम्मा व तहिय्यतुहुम फ़ीहा सलाम व आखिरु दअवाहुम अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वमा अर्सलनाका इल्ला रहमतन लिल आलमीन मा काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलल्लाह व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्लि शैइन अलीमा इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन मिफ्ताहिल खैरि वल असरार व मिग़लाक़ि शर्रि व ज़ुलुमाति व आलिहि व बारिक व सल्लिम सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द अजमईन बिरहमतिका या अरहमर राहिमीन। तमाम अहबाब एक मरतबा सूरतुल फातिहा 3 मरतबा सूरह इखलास पढ़ के मिल फरमाइए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व सनदना व हबीबना व तबीबना व तबीब क़ुलूबिना व मलजाना मुहम्मदिन व बारिक वसल्लिम या अरहमर राहिमीन या रब्बना या ज़ल जलाली वल इकराम या इलाही अहदी समदी मिन इंदिका मददी या इलाही अहदी समदी मिन इंदिका मददी या रसूल अल्लाह इंजुर हालना या हबीब अल्लाह इस्मा क़ालना इन्नना फ़ी बहरि हम्मिन मुग़रक़ुन ख़ुज़ यदी सह्हिल लना अश्कालना या अरहमर राहिमीन या रब्बना या ज़ल जलाली वल इकराम। ए करीम अल्लाह ए रहीम अल्लाह ए रब्बिल अज़ल खालिक मालिक तेरे प्यारे आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की मिलाद की महफिल सजाई गई या रब्बल आलमीन। जितने दोस्त अहबाब तशरीफ़ लाए लंगर का एहतमाम किया गया तमाम को अपनी बारगाह में शर्फ़ क़बूलियत अता फरमा। तमाम का सवाब में जुमला प्यारे आका सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम की बारगाह इक़दस में पेश करते हैं कबूल फरमा। आपके वसीला से तमाम अंबिया अज़वाज मुहतारात औलिया अल्लाह तमाम की अरवाह मुक़द्दसात से पेश करते हैं कबूल फरमा या रब्बल आलमीन। या रब्बल आलमीन ख़ुसूस साहिब दावत साहिब महफिल की या रब्बल आलमीन उनके इस्लार वक़ार में से जितना लोग इस दुनिया से चले गए तमाम की रूह पेश करते हैं कबूल फरमा। जितने भी दोस्त अहबाब यहाँ तशरीफ़ फरमा हैं शुरकाए महफिल तमाम के या रब्बल आलमीन इस्लार वक़ार की रूह पेश करते हैं कबूल फरमा। ए मालिक तमाम के दर्जात में बुलंदी अता फरमा या रब्बल आलमीन। इस महफिल पाक को अपनी बारगाह में शर्फ़ क़बूलियत अता फरमा। जो बीमार हैं शिफा अता फरमा, जो कर्जदार हैं उन्हें कर्ज से निजात अता फरमा या रब्बल आलमीन। नाइम भाई या रब्बल आलमीन बीमार हैं या रब्बल आलमीन हो शिफाए कुल्ली अता फरमा या रब्बल आलमीन। इसके अलावा शुरका में से और शुरका के वरसा में से जितने लोग बीमार हैं तमाम को शिफा अता फरमा।
خصوصی فضل و کرم عطا فرما، ملک پاکستان کی خیر فرما، اے کریم اللہ عالم اسلام کی خیر فرما یا رب العالمین۔ بالخصوص سارے دوست مل کے دعا کریں، یا رب العالمین فلسطین کے مسلمانوں کی خیر فرما، ان کی غائبانہ مدد فرما، یا رب العالمین شہداء کے درجات میں بلندی عطا فرما، یا رب العالمین ہمارے حکمرانوں کو بھی عقل تسلیم عطا فرما، خصوصی فضل و کرم عطا فرما یا رب العالمین۔ یا رب العالمین اس مسجد کی خیر فرما، اس مسجد کے تمام طلباء اور نمازی حضرات کی تمام کی خیر فرما، تمام محلے والوں کی خیر فرما یا رب العالمین۔ یا رب العالمین اس محفل میں جتنے لوگوں نے حصہ ملایا، کاوش کی، کوشش کی، یا رب العالمین، یا رب العالمین تمام کی خدمات کو اپنے بارگاہ میں شرف قبولیت عطا فرما، اور جو نیک حاجات ان کے تمام کے قبول فرما، اور ان کے حق میں جو دعائیں مانگی یا رب العالمین قبول فرما، جو نہیں مانگ سکے ان کے حق میں جو بہتر ہیں یا رب العالمین اپنے شان کریمی کے وسیلے سے بن مانگی عطا فرما۔ اللہم من احییتہ منا فاحیہ علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان، وصلی اللہ تعالی علی شان حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین۔